بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، سیانے آکھدے نیں کہ کسے جنگل چ کوئی باندر رہندا سی۔ اک دیہاڑے اوہ باندر کسے پاسے جا رہیا سی کہ اوہنے ویکھیا کہ اک چیتا چرس دا سگریٹ بھر رہیا سی۔ باندر اوتھے کھلو گیا تے چیتے نوں بڑے دانشوراں والے لہجے چ آکھن لگا کہ بیلیا، توں چنگا بھلا سیانا ایں تے کم کیہو جیہا کر رہیا ایں؟ ایہناں چرساں نے بڑے بڑے گھر برباد کر دتے، شینہہ جوان اجاڑ دتے، توں کیوں اپنی جوانی تباہ کر رہیا ایں؟ چیتے نے باندر ول ویکھیا، کجھ سوچ کے بولیا، ہے تے ذات دا باندر، پر گل سیانی کیتی سو۔ چیتا ہالے سوچ ای رہیا سی کہ باندر آکھیا، چھڈ چرساں دے نشے، آ فطرت دے نظارے کریے، جنگل پھریے تے ویکھیے قدرت نے کی کی نعمتاں نال سانوں نوازیا اے۔ چیتے نوں باندر دی گل چنگی لگی تے اوہدے نال ٹر پیا۔ ہالے تھوڑی دور گئے سن کہ اگے اک ہاتھی شراب دی بوتل کھولی بیٹھا سی۔ باندر نے ہاتھی نوں مخاطب کردے آکھیا کہ چاچا، تیرے ناں دیاں بڑیاں ای دھماں نیں تے تیریاں وی کافی دھماں نیں۔ جس پاسے توں لنگھ جائیں، دھرتی کمب جاندی اے۔ جنگل دا سچا تے سچا جوان مرد توں ای ایں۔ پر چاچا، ایڈا وڈا رستم ہو کے توں کیہڑے کمیں لگا ایں؟ ایہناں نشیاں نے بڑے بڑے گھر اجاڑ دتے، بڑے بڑے جوان قبراں چ گھل چھڈے۔ چھڈ اس نشے نوں، آ جنگل دی سیر کریے، فطرت دے نظارے ویکھیے تے رب دا شکر ادا کریے۔ ہاتھی نے وی اوہو گل سوچی جیہڑی تھوڑی دیر پہلاں چیتا سوچ رہیا سی۔ ہاتھی نے شراب دی بوتل سائیڈ تے رکھی تے باندر دے نال فطرت دے نظارے ویکھن ٹر پیا۔ اک ندی دے کنارے ٹردے ٹردے اوہناں تناں ویکھیا کہ جنگل دا بادشاہ شیر ہرن پنی تے رکھ کے ساڑ رہیا سی۔ باندر، ہاتھی تے چیتا کھلوتے تے ایتھے وی جنگل دے بادشاہ نوں مخاطب کردے ہوئے آکھیا کہ بادشاہ سلامت، پورے جنگل دی ذمہ داری تہاڈی اے۔ تسی سیاہ و سفید دے مالک ہو، تسی ایہہ کی کری جا رہے ہو؟ ایہناں نشیاں نے تے بڑے بڑے بادشاہ تے شہنشاہ اجاڑ چھڈے نیں۔ گل ہالے ایتھوں تے اگے اپڑی سی کہ شیر نے اگے آ کے رکھ کے باندر دے منہ تے چھنڈ ماری۔ باندر 12-13 فٹ دور جا ڈگیا۔ ہاتھی تے چیتے نے حیران ہو کے پچھیا، بادشاہ سلامت، ایہہ کی؟ شیر نے آکھیا، جیہڑا درس دے کے تہانوں کھجل کر رہیا اے، مینوں وی پرسوں ایہنے بھنگ پی کے ایہو ای درس دتا تے ادھا دن پورے جنگل ای ذلیل کرایا۔ سجنو، باندر جنگل دا بھنگ پیوے یا فیر اوہ باندر جیہڑا مختلف نفسیاتی مرضاں دا ماریا ہووے، گل اکو ای اے۔ اوہ باندر خاص قسم دا نشہ کر کے جنگل دے جانور نوں خراب کردا سی تے ساڈے والا نفسیاتی مریض باندر جھوٹے تاریخی حقائق بیان کر کر کے لوکائی نوں اوس راہ پا رہیا اے جیہدی منزل ساڈے دیش سوہنے پاکستان دے نال دشمنی تے ایہدے خلاف بیگانے ملکاں دیاں دشمن ایجنسیاں توں استعمال ہونا اے۔ اوس باندر نوں تے شیر نے کراری دی چنڈ مار کے ہوش ٹھکانے لا چھڈے تے اس باندر نوں اسی روز دلیلاں دیاں چنڈاں مارنے آں، پر ایہنوں کوئی سمجھ نہیں آ رہی۔ میں سمجھدا ہاں کہ ساڈی سرکار نوں ایہدے نال اوہ سلوک کرنا چاہیدا اے جو شیر نے اوس باندر نال کیتا سی۔ چھتر پولا ہووے گا تے ایہنوں آپ ای سمجھ آ جائے گی کہ دیش دے خلاف سازشاں کرنا، بیگانیاں ایجنسی دے ہتھوں ورتے جانا اپنے دیش نال کڈی وڈی دشمنی اے۔ گل ہو رہی سی پاکستان دے خلاف ورتے جان والے اوس ٹولے دی، جنہے ہمیشہ پنجاب دی آڑ وچ ساڈے سوہنے پاکستان نوں نقصان پہنچایا۔ پچھلے دنیں قوم پرست سندھیاں نے کراچی دے وچ جیہڑا طوفان بدتمیزی برپا کیتا، اوہ کسے کولوں ڈھکی چھپی گل نہیں۔ جیویں سندھو دیش دے نعرے لگے، غیر سندھیاں نوں اس دھرتی دے دشمن آکھ کے اوہناں دی جڑ پٹن دا جواز دتا گیا۔ سب توں ودھ جیویں ساڈے سوہنے دیش پاکستان دے خلاف بکواس کیتی گئی، میرے سنے کسے وی محب وطن لئی قابل قبول نہیں۔ کوئی اس دھرتی دے اتے وسے، اس دھرتی دا کھائے، اس دھرتی دیاں نعمتاں توں سرفراز ہووے، فیر اسے دیش دے خلاف بکواس کرے، اوہ کدی وی کسے رعایت یا نرمی دا مستحق نہیں ہو سکدا۔ پاکستان دے خلاف نعرے لان والے اس ٹولے دی چنگی طرح کھچائی دی لوڑ اے۔ جیویں اس ٹولے نے اپنی مخاصمت دا اظہار کیتا اے، انڈیا سنے پاکستان نال دشمنی کرن والے میڈیا نے ایہنوں چنگا نمایاں کر کے وکھایا وی۔ پاکستان نال دشمنی کرن والے ایہہ اوہ لوک نیں جیہڑے براہ راست انڈین ایجنٹاں دے ہتھوں استعمال ہو رہے نیں۔ ایہناں دا روپ کدی علیحدگی پسند بلوچ ہوندے نیں، کدی کے پی دے اوہ لوک جیہڑے افغانستان نال جڑ کے ساڈی دھرتی دے وجود دے خلاف بکواس کردے نیں، تے کدی اوہ ٹولا جیہڑا پنجاب وچ بہہ کے راجناتھ دے ایجنڈے دی تکمیل لئی اس دھرتی دے ٹوٹے کر کے بظاہر نویں صوبے تے حقیقتاً اک اجیہے ملک دا تصور پیش کردے نیں جیہڑے سندھو دیش دا حصہ بن کے مستقبل وچ انڈیا نال رلن دا خواب ویکھ رہے نیں۔ یقینی طور تے اجہے بدبخت نہ تے کسے رعایت دے مستحق نیں تے نہ ای کسے سرکار نوں ایہناں نال نرمی دا سوچنا وی چاہیدا اے۔ تہانوں یاد ہووے گا، پچھلے دنیں جد ہندوستانی وزیر دفاع راجناتھ سنگھ نے آکھیا سی کہ سندھ انڈیا دا حصہ سی تے مستقبل وچ وی سندھ انڈیا نال رل سکدا اے۔ افسوس اے کہ سندھ وچ قومی سیاست دے دعویدار جماعتاں ولوں راجناتھ دی اس بکواس تے بہت وڈا ری ایکشن نہیں آیا۔ جنی گل ہوئی، اسمبلی چ قرارداد منظور ہوئی تے انج لگدا اے باقی صرف زبانی جمع خرچ سی۔ جیکر سندھ سرکار یا اوہ سیاسی جماعتاں جیہڑیاں پاکستان دی وحدت دی دعویٰ رکھدیاں نیں، اوہ سنجیدہ ہوندیاں تے اج قوم پرستاں نوں پاکستان دے وجود دے خلاف بکواس کرن دی کدی جرأت نہ ہوندی۔ ایہناں دی ٹوئی لتر مار مار کے لال کیتی ہوندی تے ایہنوں چنگی طرح دسیا جاندا کہ ملک دشمن ایجنسیاں دے ہتھوں ورتے جان دا کی نتیجہ نکلدا اے۔ مترو، میں بار بار ایہہ یقین دہانی کروا رہیا ہاں کہ پنجاب نوں سرائیکستان دے ناں اتے ونڈن دی گل کرن والے ساڈے دیش دے مخلص نہیں۔ لہجہ ملتانی ہووے، جٹکی یا کوئی ہور، ساڈے لئی سبھے لہجے مان یوگ نیں۔ ساڈی بولی تے اوہناں دی بولی چ کوئی فرق نہیں۔ دو چار اکھر نیں جیہڑے دنیا دی ہر بولی وچ علاقیاں دی مناسبت نال وکھو وکھ استعمال ہوندے نیں۔ اس فرق اتے تسیں کدی وی کسے لہجے نوں یا کسے علاقے دے وسنیکاں نوں دوجی دھرتی یا دوجی بولی نال نہیں جوڑ سکدے۔ انتظامی بنیاداں اتے چھوٹے چھوٹے یونٹ بنانا ایہہ وکھری گل اے۔ اختیارات ہیٹھلی سطح اتے تقسیم کرنا مسئلیاں دا سب توں وڈا حل اے۔ پر بیلیو، کسے خاص شناخت نوں لے کے لسانی پدھر اتے، رنگ، نسل یا کسے اجہی پدھر اتے جیہڑی انساناں وچ تفریق پیدا کرے، وکھرا صوبہ منگنا سدھی سدھی ریاست خلاف سازش ای نہیں، غداری اے۔ زبان دی بنیاد اتے جو کوئی دھرتی منگدا اے، اوہ لازمی طور تے اک اجہی نفرت دا بیج بوندا اے، جیہڑی سب توں پہلوں انسانی برادری تے انسانی حقاں دا گلا گھٹدا اے۔ میں اپنی پنجاب سرکار تے مرکزی سرکار نوں بڑے ای احترام نال گزارش کراں گا کہ اجہے لوک جیہڑے ساڈے صوبے نوں یا ملک دے وچ کسے وی تھاویں لسانی تفریق نوں بڑھاوا دے رہے نیں، اوہ اس ملک دے سکے نہیں ہو سکدے۔ ایہناں دے خلاف کارروائی کیتی جائے، ایہناں دیاں تحریکاں نوں ملک دشمن تحریکاں قرار دے کے پابندی لائی جائے تے ملک دشمن عناصر دے ہتھوں ورتے جان والے غداراں دا چنگی طرح مکو ٹپیا جائے۔ میں سمجھدا ہاں کہ جے ساڈی دھرتی سلامت اے تے ملک سلامت اے۔ اردو، سندھی، پنجابی، پشتو، بلوچی بولن والا برابر نیں، تے فیر اسیں ایہہ دعویٰ کرن اتے حق بجانب ہاں کہ ایہہ دیش اپنے آئین مطابق سب نال برابر دا سلوک کر رہیا اے۔ تے جے کوئی گروہ کسے وی بنیاد اتے انساناں نوں برتر تے بدتر ثابت کرن دی کوشش کر رہیا اے، تے فیر میرے چن مکھنو، اوہدے پچھے ضرور کوئی نہ کوئی سازش اے، تے سازش وی اجہی جیہڑی اس دھرتی دے خلاف انتہائی زہریلی ثابت ہو سکدی اے۔ اس بارے مزید گلاں سانجھیاں کراں گے۔ اج لئی اینا ای۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈی دھرتی، ساڈے دیش، ساڈے پنجاب نوں اپنے حفظ و امان رکھے۔ وسدا رہوے سوہنا پاکستان، وسے میرا پنجاب، وسے میرا سیالکوٹ، وسن پشاور تے لاہور دے جگ جگ جیون والے، تے وسے میرا سوہنا ملتان۔ اجازت دیو، رب راکھا۔